اسی سنی لوگ سارے نے اصحاب سارے لے کے خدا گواہ اتنا بڑا جھوٹ کوئی نہیں. اصحاب جڑے رسول دے انہاں ہر طرح دے بندے سی. قرآن نال مذاق نہ کرو. ٹھٹھا بنایا لوگاں دے جرم چھپاؤنے. جس آدمی نے حضور نو ویکھیا برے بھی کام کردا رہا انہوں پرمٹ ملیا. قرآن دعائی جائی جاندا بے رسول دی جماعت منافقاں دا بہت بڑا حصہ تھوڑے جانے سی بہت سارے اور ان دی کوئی فہرست نہیں. عبداللہ بن ابی کہہ دینے باقی کتھے گئے. جنگ احد لئی نبی علیہ السلام نکلے صرف 1000 بندہ نال سی 300 وچوں ٹوٹ کے آ گیا. 300 ننگا ہی ہو گیا منافق شروع ہی مدینے تے گاں تو گاں ودے گئے. جوں جوں اسلام غالب آوندا رہا تیوں تے ہور منافق بندے رہے. اتوں کلمہ پڑھی گیا وچوں ہوئی. اور آخری سورت رب نے آکھیا کہ مدینے شریف ارد گرد اللہ دے رسول مرادو رہن ایڈے پکے منافق ہے لا تعلم. وہ نبی ہوندے انہوں نہیں جان یہ منافق نہ ہنو نالم صرف اسی جان پیغمبر نہیں انہوں جان سکے تسی کی جاننا. اس تو نرا کہہ دینا اس نے حضور نو ویکھیا. حضور نو ویکھن والے قرآن 3 گروہ آندا. ایک بہت اعلی والسابقون الاولون من المہاجرین. اکے جگہ ہے چا او دے نال مخول کری جاندے. ایک وہ جڑا نیکیاں بہت اگے لنگ گیا اللہ انہوں تے خوش. دوسرا فرمایا مدینے چ ارد گرد منافق ہے جنہاں تو بھی نہیں جاندا صرف اسی جان. تیسرا گروہ کیا وہ ملے جڑے کام کردا خلق عمل صالح وا نہ پہلے ارگا بہتا نیک ہے تے نہ منافق ہے گئے جنہوں ٹھیک ہے مگر کام اداں دے کچھ چنگے کچھ برے. انہوں نے کوئی سرٹیفکیٹ نہیں دیتا. اصل اللہ یتوب علیہم صرف ایک شاید اللہ انہوں دی توبہ قبول. آ 3 جماعتاں خدا کہی دے. ہن جدوں پوچھدا کہ منافق جڑے انے سی آسمان نے چک لے یا انہوں نے زمین نکل گئی کتھے گئے حضور تو بعد کتھے. اما ایسا فرماؤندی جدوں رسول اللہ فوت ہے مدینے ٹھاٹھا ماردا سی طوفان منافق خدا دے دین نو چھپائی جاندے مولوی تے نہیں جنے ویکھیا بس او بخشیا خدا تو ڈردا. ایسا حال سی حضور دی منجی پئی سی تو نہ اگ لاتی. مدینے شریف دے لوگ کٹھے ہوئے آخر رانجھ دا کٹھے سارے حضور دا صدمہ سی. مہاجر ایک جگہ کٹھے انصار ایک جگہ بیٹھے کام کردے سی. انہاں نوں موقع مل گیا انہاں تیری لاتی یار رسول اللہ بہت ہو گیا ہن کنے حاکم ہونا. سوار بھی سی اس موقع دا مگر انہوں اس پٹڑی تے چڑھتا تے شہر تہاڈا تسی جگہ دتی نبی علیہ السلام دے ساتھیاں نوں اپنیاں زمیناں دتیاں انیاں قربانیاں کیتیاں گلاں بھی سچیاں تہاڈے تو زیادہ خلافت دا حقدار کون. ایسا شوشا چھڑتا اتنے تقریراں گرما گرم ہون لگ پیاں بے جے منن سانوں تے ٹھیک ہے جے مہاجر نہ منن انہاں دا دل نال چکو تے شہر تو باہر کڈو. یہ کی لگدے حکومت نیک صحابی بھی اس گل سے انہوں نے لات کے. خباب بن منذر جیسا صحابی جڑی تقریر کر رہا ایڈی زہر پری بدری صحابی انہوں نے کہا من دے نا سانوں تے ٹھیک ہے نہیں مندے ڈرا ڈرا چکنے تو اپن باہر جان. یہ کی لگدے شہر ساڈا سی رسول اللہ دے خلیفے نہیں ہور کون. ایسی اگ انہوں نے لات جڑی حضرت عائشہ نے فرمایا ان فی نفاق. کس طرح دے جو سارے نیک انہوں نے بہت بڑے اس ویلے بیٹھے منافق سی اور انہوں نے ایسی اگ پڑکائی سی جے اس ویلے نہ پہنچ دے حضرت ابوبکر اور عمر ابو عبیدہ جیسے چوٹی دے بندے تے کام خراب ہو گیا. یہ جدوں گئے تے ویکھیا تقریراں ہو رہی ہیں. حضرت عمر نے خود کیا کہ ابو بکر دی بیعت جڑی بالکل ناگہانی اچانک ہوئی اور ہن جڑا ہوتا کرے اے لفظ فرمائے آندے لوگ کہندے الا فلا یقترن امرون یکورن ما کان بیعت ابی بکر فلتم تم. آندے دھوکھا نہ کھایا جڑے میرے دین دی جان آندے نا کہ عمر دے مرن تو بعد سی فلانے دا ہاتھ پھڑنا بالکل غلط مثال دیندے. انہاں دا کہنا ٹھیک ہے کہ ابو بکر دی بیعت جڑی اودے لیے اسی مشورہ نہیں کر سکے مسلماناں نہیں پوچھ سکے مگر شکر ہے وہ تمت وہ سرے چڑھ گئی. الا وانا کل کان اقتدار. انہاں کہا میں خود مننا یہ کوئی ٹھیک طریقہ نہیں تھی حضور دفن ہوندے مسلمان کٹھے ہوندے پھر ہی چننا چاہیے ولکن اللہ وقا شرع. مگر شکر ہے کہ اس فیصلے نے امت نے من لیا تے فتنے تو گل بچ گئی. ولیس فیکم من کنت تقتل علی کہ الی مثل ابی بکر. مال انہوں نے آخیا تواڈے وچ ہن ابو بکر جیسا بندہ نہیں بے جے وہ پاویں مشورے تو بغیر بھی چنیا گیا سی تے لوگ دے ول گردناں اٹھا کے ویکھدے سی. چوٹی دا بندہ سی امت جاندی سی اس تو لوگ من گئے.